مدینے والیا مدینے والے دا نام لباں تے آ جاؤ یقین کر جاؤ لب بھی ٹھنڈے ہو جاندے نے اچھی بولو سبحان اللہ مدینے والیا وسے روزہ تیرا مدینے والیا وسے روزہ تیرا نہیں تیرے جیا کوئی جہان دے مدینے والیا وسے روزہ تیرا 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 نہیں تیرے جیا کوئی جہان دے مدینے والیا وسے روزہ تیرا نہیں تیرے جیا کوئی جہان دے خدا دے جانیا محمد مصطفیٰ نہیں تیرے جیا کوئی جہان دے مدینے والیا اور لکھن کاری آئے نے زمانے تھے کہ حق کے تلاوت ادا کر گئے نے کسی نے سٹیج تے قرآن پاک پڑھیا بڑا سونا پڑھیا کسی نے کمرے دے وچ پڑھیا کسی نے چھت تے بیٹھ تے پڑھیا کسی نے جنگل وچ پڑھیا کسی نے پھلاں دی سہی تے پڑھیا بڑا سونا پڑھیا اور ایک واحد زہرا دا لال ہو جن نے نیزے دی نوک تے قرآن پاک پڑھیا ان دی دنیا چ مثال ایک نہیں اچھی بولو سبحان اللہ کہ سارے زمانے دے کاری ادوں ہو گئے مصطفیٰ اعزاز مرتضیٰ نہیں تیرے جیا کوئی جہان دے مدینے والیا اور آخر نعرہ تکبیر میں ویندہ رہی ہیں